ایک صحابی ہے ایدہ نائے حضرت طفیل رضی اللہ تعالی عنہ یہودیاں گرفتار کر لیا، گرفتار کر کے اپنی پرے پنچایت وچ لے گئے، دعا کر اللہ یہودیاں دا بیڑا غرق فرمائے، ہولی آنکھوں کتے قبول نہ ہو جائے، اللہ یہودیاں نو تباہ و برباد فرما۔ آقا نے فرمایا ایک قوم کل بھی بغیرت سی، قیامت تک بغیرت رہے گی۔ یہودی مسلمانہ دے خیر خواہ ہو سکدے، اللہ جڑے فلسطین تے ظلم کر رہے ہیں اللہ انہاں نو عبرت دا نشان بنا دے، اللہ فلسطین دی امداد فرما دے تے اللہ مسلمان حکمراناں نو غیرت عطا کر دے۔ حضرت طفیل آخو رضی اللہ تعالی عنہ انہاں نو یہودیاں گرفتار کر لیا، گرفتار کر کے اپنی پرے پنچایت وچ لے گئے، جا کے آندے نے اے طفیل اگر خوبصورت لڑکی دا رشتہ منگنا اسی تینو او دے دینے ہاں، اگر مال و دولت چاہنا اسی تینو او عطا کر دینے ہاں، اگر سونا چاندی چاہنا اسی تینو او عطا کر دینے ہاں، اگر مربع زمینہ چاہنا اسی تینو او دے دینے ہاں۔ تے حضرت طفیل فرما دینے اینا ساریاں چیزاں دے بدلے میں کی کرنا، آندے نے رشتہ بھی للہ، مال و دولت بھی للہ، سونا چاندی بھی للہ، مربع زمینہ بھی للہ، لیکن اسلام نو چھڑ دے، اسلام تو منحرف ہو جا۔ حضرت طفیل آواز آئے رضی اللہ تعالی عنہ فرما دینے او یہودیو میں تواڈیاں اینا چیزاں وال تھوکدا بھی نہیں۔ ساڈے پنجابی چے اے جٹ زمیندار بندے بیٹھے ہو، ایک بندہ چیزاں تو نفرت کرے تے آندا میں ادھر تھوکدا بھی نہیں۔ پنجابی وچ ترجمہ حضرت طفیل آندے نے وہ اینا ول میں تھوکدا بھی نہیں، یعنی کی مطلب میرا تھوک بھی اینا چیزاں تو پا کے اینا نالو میرا تھوک بھی چنگا۔ ایک یہودی اٹھیا آندہ اینو میرے حوالے کرو، میں وینا ایک کل تک کیویں مسلمان رہندا اے حضرت طفیل نو ہاتھ کھڑی لگاندا تے بن کے نال لے جاندا، رات دا ٹائم ہے اپنے گھر وچ داخل ہویا، اپنے گھر وچ جا کے اپنی نوجوان بیٹی نو اٹھاندا، اونوں اٹھا کے آندا نی میری دھیے اسا ایک مسلمان گرفتار کیتا ہے، او جڑا یہودی نہیں بندا پیا، اسلام نہیں چھڑدا پیا، انج کر جو تیرے کولو ہوندا کر گزر، جو تیرے کولو ہوندا کر، لیکن کل دا سورج بعد وچ طلوع ہوئے او یہودی پہلا بنیا ہوئے، جو تیرے کولو ہو سکتا ہے کر گزر، ادھی رات دا ٹائم ہے گل سن والی جے، اے یہودی دی بیٹی اپنے آپ نو بنا سوار کے نیم برہنہ لباس پا کے آن دیئے، آ کے دروازہ کھول دیئے، تالا
کھول دیے کنڈی کھول کے کمرے وچ داخل ہوندی ہے تے کی ویندی ہے اے جڑا مسلمان نہ گرفتار کیتا ہے رب سامنے سجدے پیا تے آہوزاری پیا کردا سجدہ کنوں کردا پیا جڑا تواڈے وچوں بھی اللہ نو کردا او بولے کنوں کردا پیا اللہ نو اللہ والیاں دیئے نشانی ہے والذین یبیتون لربہم سجدا وقیاما اونا دیاں راتاں سجدے وچ گزر دیاں نے قیام وچ گزر دیاں نے اے آکے ایک کونے وچ بہ جاندی ہے تے انتظار کر دیئے کدوں اے نماز تو فارغ ہوئے گا تے میرے وال ویکھے گا میرے وال متوجہ ہوئے گا تے حضرت طفیل اے دے وال سلام جدو پھیرے ہے تے بعد وچ اے دے وال ویندے نہیں کیوں نہیں ویندے نبی نے ویکھن دی اجازت دیتی نہیں مولانا گل بڑی پیاری کر گئے شاگردی جنہاں نے پیارے دی کیتی عمر ساری اندر نظارے دے بیتی نظارے دے بیتی اشارے دے بیتی نبی جی دے سونے دیوارے دے بیتی نبی دیاں فوجاں کے تاران دے ساتھی لیلان دے ساتھی نہاران دے ساتھی سفر حضرتے او غاران دے ساتھی زندگی دے ساتھی مزاران دے ساتھی اے جڑی یہودی عورت اے اندھی ایک کالت ہائی تلک وے یوسف ایک وری میرے والویخ حضرت طفیل آندے نے نی بی بی تیرے والویخا یا ویکھن والے والویخا چھواں بندہ کون ہوئے گا عرش دے سائے تھلے کھلون والا جڑا برائی تو ڈر دیا آندہ انی اخاف اللہ بی بی منو کدے تو ڈر آندہ اللہ تو ڈر آندہ اللہ تو منو خوف آندہ او دے عذاباں تو ڈر آندہ اے جڑیے بار بار آندیے اے طفیل دنیا دی آنکھ کوئی نہیں ویندی ایک وری میرے وال ویکھ لے حضرت طفیل جواب دین دینے بی بی دنیا دی آنکھ ویندی نہیں تے میرے رب دی آنکھ بند ہوندی نہیں رب دی آنکھ ہر ویلے ویندی ہے دھیان دیئے اے طفیل میرے آنکھیں لگ جا میری گل من لے مال و دولت ملے گا مربع زمینہ ملن گیاں عیش و عشرت سا سامان ملے گا جائیداداں ملن گیاں مربع زمینہ ملن گیاں اللہ اللہ میرے بھائی اے آج دا دور نہیں کوئی ایک وری آکے تے اسی لاکھ وری او دی گل مننے ہیں پر اے لوگ نہیں اللہ والے
جنہاں نو سب کچھ ملدا تے اے رب دی نافرمانی کر دے نہیں، اللہ تو ڈر دینے۔ اے رات دا پچھلا پیر بار بار آندی ہے طفیل میرے وال ویکھ لے، بے طفیل میرے وال ویکھ لے۔ حضرت طفیل اے دے وال نہیں ویندے، اے دے وال دھیان نہیں کردے۔ تہجد دا ویلا قریب ہو جاندا ہے، ایک گل کر دیئے، اے گل سن والی جے، خطبہ جمعہ دا سارا نچوڑ آندیے اے طفیل اینی رات ننگ گئیے، میں تینوں آندی رہی ہاں میرے وال ویکھ، پر توں ویکھیا نہیں، چل پہلی میری نہیں منی تے دوجی من لے۔ حضرت طفیل رضی اللہ تعالی عنہ پریشان ہو جاندے نے کہ اللہ پہلی میری آندی رہی ہوں دوجی کی میری آفے گی۔ حضرت طفیل آندے نے بی بی دوسری گل کیڑی آنی ہے، تے گل سنیا جے ایمان دے ادا کر لیا جے، اللہ تینوں منوں وی اے صحابی طرح دا ایمان عطا کر دے وے۔ ہولی اینا مجمع تے آمین دی آواز نہیں آئی، وہ اے آمین سانجیے سارے ہی کہہ لو۔ اللہ صحابی دے نقش قدم تے چلا، آندیے طفیل پہلی نہیں منی تے چل دوجی من لے۔ آندے نے بی بی دوجی کیڑی ہے، دھیان نہ سن لیا جے۔ آندیے وے توں اینی دیر تک میرے وال ویکھیا نہیں، لیکن اینی دیر وچ میں تیرے وال ویکھ لے آئے۔ اے طفیل وے رب دا واسطائی جڑے نبی نے تینوں انج دا بنایا، مینوں وی او دے کول لے چل، مینوں وی او دے کول لے چل۔ حضرت طفیل فرماندے نے نی بی بی لمحہ سفر کیویں طے کران گے؟ آندی ہے میرے باپ دی جائیداد وچ میرا بھی حصہ ہے تے میں دو اونٹ لے ہونی ہاں، اے کتے توں بہ جا، اے کتے میں بہ جانی ہاں۔ لوگو جنہ مسجد نبوی ویکھی ہے انہاں نوں پتہ ہے اج جنی پوری جگہ تے مسجد نبوی ہے، اس وقت کولے بادی ہوندی سی مدینے دی۔ حضرت طفیل اے بی بی نو لے کے دو سواریاں تے سوار ہو جاندے نے وکھرے وکھرے تے چل پیندے نے، مدینے پہنچ جاندے نے۔ اللہ تانوں مینوں وی اوتھوں دی حاضری نصیب فرمائے۔ ایک واری پھر آمین۔ دل کردا مکے جانوں، پھر کوئی ایسا کرم کما مولا، سانو مکہ مدینہ دکھا مولا۔ جدا جانو دل کردا آمین کہے، کردے دل نال قبولیت دا ٹائم جے، ایس نیت نال کہ اللہ میں کہہ رہے ہیں منوں ساتھ لے، پھر کوئی ایسا کرم کما مولا، سانو مکہ مدینہ دکھا مولا۔ بڑا ایک دل لگا
लख बना मौला औली वो किते कबूल ना हो जाए पढ़ा एक ते लख बना मौला सानू मक्का मदीना दिखा मौला। अगली गल सुन लो ए डीयू पेप्सी कोले किस कम दे मंगा टूटियां कूलर जम दे साडे वगदे हंजू ता थम दे हरम पौड़ियां फेर चढ़ा मौला। ते फरमांदे की ने वीजे लैके खलील ते जांदे ने डेरे लोकी जांदे ने ओथे चारों चुफेरे वावा नशे ने ओथे शामो सवेरे। अगले जुमले ते पता लगना किदा दिल करदा जान नू साडी फेर फ्लैट उड़ा मौला। आमीनल फजा गूंज उठे साडी फेर फ्लैट उड़ा मौला। सानू मक्के मदीने बुला मौला ते जेड़े मस्जिद नबवी मीनारे ने तेरी रहमत बाग खलारे ने थामा मलियां नबी प्यारे ने नाले सिद्दीक फारूक सुहारे ने। ते मैं किया ना बगी विच लेटे कायद हमारे ने जिथे अलामा एहसान सुनदा बगी विच लेटे कायद हमारे ने उथे कमले वांगू फरा मौला सानू मक्का मदीना दिखा मौला। चलदे चलदे मदीने पहुंचदे ने हजरत तुफैल दी वालदा दी आँखां बेटे दी रावे के रो रो के बिनाई खत्म हो जाती है। कोई जाके आंदा बीबी अम्मा मुबारक होवे तेरा पुत्र आ गया है ते नाल आंदा बीबी अम्मा एक होर गल सुन तेरा पुत्र नाल एक औरत नू भी लैके आ रहा है। यारो मां होवे तेज दी होवे आमीन कह दे। अल्लाह की कसम में गल सुनोगे ते तड़प जाओगे। मान दिए वे लोगो जाओ उथे ही रोको जाओ उथे ही रोको कि मेरा सनिया दे दियो। ए तू फैल जे तू मुसलमान ते मैं तेरी मावा जे तू मुसलमान नहीं रहा ते मैं तेरी मां ही नहीं रही। आंदे ने जाओ मेरी मां नू मुबारक देवो कि मैं आप भी मुसलमान हाँ ते एक बीबी नू भी मुसलमान बना के लिया रहा वहां। ते जनाब आका कोल जाके कलमा पढ़ाया वक्त गुजरता गया। इस बीबी दे निकाह करन दा टाइम आया। हजरत तुफैल आंदे ने कोई रिश्ता लभो ते यार बेली आंदे ने ए तुफैल ए दुध दी भी भैन नहीं बाप वालों भी भैन नहीं इस्लामी भैन तेरा निकाह हो सकता है। हजरत तुफैल जवाब देंदे ने यारो इनू उथों भी भैन बना के ले आया सा ते घरों भी टोरांगा ते भैन बना के टोरांगा।
ڈر جاندے